اجبال نبی دے یار کر دے کرم جدو دین دے نسلاں تار حق چار یار دین دے تار حق چار یار دین تار حق چار یار دا جڑا نعرہ ہے نا میں تسی سارے لانا ہے ساڈے عقیدے دی گل ہے تو شرمانا نہیں محبت نہ کرنا ہے حق چار یار دین تار سارے یاراں وچوں وکھرا شان صدیق نے پایا کون صدیق ہاں چارے یار نبی دے سونے تے نہیں کوئی چاراں ورگا تے نہ کوئی ہویا تے نہ کوئی ہونا اے نہ جان نثاراں ورگا نہ اس دھرتی پیدا کیتا اے نہ سونے یاراں ورگا اے اعظم شان صدیق کی پوچھنے کو یار ہزاراں ورگا سارے یاراں وچوں وکھرا شان صدیق نے پایا آن نہیں دتا حرف نبی تے ڈنگ تے ڈنگ ہے کھایا غار وچ تقدار آئے او یار نو رج رج یار حق محبت نہ چار کرو گے حق چار یار دین تار حق چار یار دین تار شان صدیق اکبر کیوں نہ بیان ہو گئے جناب عمر پاک سبحان اللہ آپ مراد نبی نے اللہ دے نبی نے مانگ کے لیتا جناب عمر نو کہ یا باری تعالیٰ اپنے دین نو استقامت دینا چاہنا تے عمر دے دے کہ میرے نبی نے خود مانگ کے لیتا اور او عمر کہندے نے کہ میریاں ساریاں نیکیاں ایک پاسے تے صدیق دی ایک نیکی میریاں ساریاں نیکیاں تے پاریاں نے تے سرکار دا خود دا فرمان ہے کہ عمر دیاں نیکیاں آسمان دے ستاریاں دے برابر نے تے پھر شان صدیق تے کوئی کیویں بیان کر سکدا ہے تے اے ہوئی تے جڑا نے انہاں نوں جیلس ہے اس وجہ تو کر کے تے بےہودہ بکواس کرو اور عمر دی شان کی ہے آپ فرماندے نے ہاں عمر فاروق مراد نبی دی اوے دیکھ فاروق دی شان نس جاندا جے شیطان بھی لوکو عمر دا سن کے نام نفس نو زیر جے تو کرنے نفس نو زیر جے تو کرنے عمر دے نعرے مار حق چار یار دین تار پاک نبی نے فرمایا عثمان نو ذوالنورین
ساڑھے استاد محترم علامہ شکور احمد سیالوی صاحب آپ نے میں نا پرسو جمعے اس چیز کا حکم کیتا کہ نہیں بیٹے اینو انج نہیں پڑھ اس طرح پڑھ کہ پاک نبی نے ہے بنایا عثمان ذوالنورین قسم خدا دی جنتی ہے یہ عثمان دا جڑا فین جے جنت جانائی جے جنت جانائی اینا دا بن حبدار تے کہہ حق چار یار دین دین تار دین علی دے نال ہے تے ایمان علی دے نالے حق علی دے نال ہے تے قرآن علی دے نالے ولائے علی باجوں ولائے علی باجوں نہیں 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 ہونا بیڑا پار حق چار یار دین دین تار حق اور حضور داتا علی حجویری دا اگر ذکر نہ ہوئے تو محفل مکمل ہی نہیں ہوندی داتا حضور دی